سکتا ہے، خالق کائنات جو چاہے کر سکتا ہے. سنو حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ نا جس پاک راویہ نے آپ فرماتے ہیں نبی پاک علیہ السلام نے ان النبی صلی اللہ علیہ وسلم بعث رجل علی سریۃ، ایک لشکر دے نال ایک صحابی نو سردار بنا کے کلیا، اس لشکر دا سربراہ بنا کے کلیا تے لشکر آپ نے بھیجیا. ہن جس نو سردار بنایا نا تے او جدوں امامت کرواندا سی نا، جدوں بھی نماز پڑھانا سی اپنے لشکر نو، اپنے ساتھیاں نو، اپنے رفقاء نو، تے او ہر جہری رکعت دے اندر دوسری رکعت دے اندر قل هو اللہ احد شریف دی تلاوت کردا سی، سورہ اخلاص دی تلاوت کردا سی. ہن جدوں بھی انہاں نماز پڑھانی، او جڑا صدر بنا کے کلیا، جڑا اس لشکر دا سردار بنا کے کلیا، یعنی پتہ چلا نماز پڑھانا سرداراں دا کام ہوندا ہے. اے تے ہن اساں اپنی ہر چیز مسجد کٹ دتی نا، فیصلے بھی مسجد وچوں کٹ دتے، اساں نکاح بھی مسجد وچوں کٹ کے میرج الائی ٹر گئی، ہر چیز مسجد چوں کٹ کے اسی جدوں باہر نکلے ہر قسم دی جو برکتاں ہی ختم ہو گئیاں کیونکہ اسی مسجد دے وچوں نکل گیا. ہن سردار بنایا اس نو، ہن جدوں بھی نماز پڑھاندے دوسری رکعت دے اندر سورہ اخلاص شریف دی تلاوت کردے، دوسری رکعت دے اندر سورہ اخلاص شریف دی تلاوت. جدوں صحابہ واپس آئے نا، آ کے نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر عرض کردے یا رسول اللہ، جڑا تساں بندہ بھیجیا ہے مشکاہ شریف دی حدیث پاک میں ابھی متن نہیں پڑھدا کیونکہ ٹائم بہت کم ہے. جدوں بھی ایک نماز پڑھاندے نے دوسری رکعت دے اندر سورہ اخلاص دی تلاوت کرتے ہیں، جدوں نماز پڑھاندے نے دوسری رکعت دے اندر سورہ اخلاص دی تلاوت کرتے ہیں. صحابی موجود نہیں سن، میرے آقا مسکرا پہ، میرے آقا اللہ کی اطاعت نہ دلاں دے حالوں میں واقف سن. میرے آقا نے کیا فرمایا کہ جاؤ اس صحابی کو آپ پوچھ کے آؤ بھائی یہ کیوں کردا ہے. انہوں صحابی رسول اٹھے اور صحابی کو چلے گئے جنہوں صدر بنایا سی، جنہوں سردار بنایا سی، جنہوں لشکر دا سربراہ بنایا سی، انہاں کول چلے گئے جا کے کہنے لگے سرکار علیہ السلام پوچھ رہے تو ہر دفعہ نماز کا اختتام کرتا ہے یعنی جہری دوسری رکعت کے اندر سورہ اخلاص کی تلاوت کرتا ہے، وجہ کی ہے؟ وہ کہنے لگا وجہ اے ہے کہ اس سورت نال پیار ہی بڑھا ہے. کہ پیار کس طرح؟ کہ اس کے اندر میرے رب کی تعریفاں بیان ہوئی ہیں، اس سورت کے اندر میرے رب دی رحمان دی صفت الرحمان، میرے رب کی صفتاں بیان ہوئی ہیں، او دی ولدی لا ولدیت کو بیان کیتا گیا، او دے اندر لا سمدیت کو بیان کیتا گیا، لا کوفیت کو بیان کیتا گیا، فرمایا او دی وحدانیت کو ذکر کیتا گیا، فرمایا میرے رب دی گلاں اس سورت دے اندر نے مینوں اپنے رب نال پیار ہی بنائے اور میں اس سورت نال زیادہ پیار کرنا وا. فرمایا اس پیار دی بنا تے میں ہر واری سورہ اخلاص دی تلاوت کرنا. اور صحابی واپس آ گئے، آ کر کہتے یا رسول اللہ اسی صحابی کول گئے تے کہنے لگے اسی ہر واری اسی سورت تے اختتام نماز دا کردے ہیں یعنی جاری رکعت دے اندر دوسری رکعت دے اندر سورہ اخلاص اس طرح تو پڑھنا. میں اس سورت نال پیار پڑھا. میرے آقا نے پوچھا پیار کردا کیوں ہے؟ لگے کہ وہ رب نال پیار کردا والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے تے بڑی سخت محبت ڈاڈی محبت اپنے رب نال کردے، وہ بڑا پیار کردا سی. پیار دی بنا تے فرمایا میرے کول ہن رب دا پیغام آیا. وہ صحابی جا کے کہہ دے تو اگر رب نال پیار کردا ہے سورہ اخلاص دی تلاوت کردا تیرا رب تیرے نال پیار کردا ہے. کیوں؟ کیونکہ اس سورت دے اندر اللہ دی صفات کو بیان کیتا گیا، اور دی وحدانیت کو بیان کیتا گیا. جڑا بھی توحید نال پیار کرنے والا ہوگا انہوں ہی برکتاں نصیب ہون گیا.